پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ دنیا دی تاریخ گواہ ہے کہ کوئی بھی غاصب، ظالم اور جابر حکمران آزادی دی ہماگیر تحریکاں کو دبا نہیں سکے۔ بھارتی غاصب حکمرانہ کو بھی تاریخ تھی سبق سیکھنا چاہیے کہ وہ بھی کشمیر دے اندر چلنا والی مقدس اور ہماگیر تحریک کو روب، دھونس، دباڑے اور ظلم نال کسی بھی صورت بھی دبا نہ سکن۔ بھارتی غاصب حکومت سن جیڑا کشمیر بچ آزادی دی تحریک کو دبانا واسطے ظلم و جبر، قہر سامانی، جعلی جھڑپاں، قید و بند دی صعوبتاں، مکاناں دی پان تروڑ، زمینوں تے قبضہ، کالے قوانین دا نفاذ، چادر اور چار دیواری دے تقدس کو پامال کرنا دا ایک نہ ختم ہونے والا سلسلہ شروع کیتا دا ہے۔ اس نالو اپنے دل کو تے وقتی طور جھوٹی تسکین دے آکدا ہے، لیکن حریت پسند کشمیری عوام دے جذبات و احساسات کو کسی بھی صورت وچ ختم نہیں کرے، کیونکہ انساناں دے جسم کو بیڑیاں پہنائی جا سکتی ہیں، انہاں کو قید و بند دی صحبتاں دتی جا سکتی ہیں، لہو لہاں کیتا جا سکتا ہے، زخمی اور قتل کیتا جا سکتا ہے، لیکن انہاں دے ذہن و ضمیر اتے پیرے نہیں جالے جا سکتے۔ گزشتہ 33 سالاں دی تاریخ گواہ ہے کہ بھارتی حکمرانہ سن او کیڑا چانکیائی اور فرعونی ہر بات تے ہتھ کنڈا ہے جڑا بے سر و سامان کشمیری عوام اتے نہیں آزمایا۔ لیکن کیا اس ظلم دے نتیجے وچ تحریک دبی ہے؟ بلکہ اس دے برعکس آزادی پسند کشمیری عوام دے دلاں وچ موجود بھارتی نفرت وچ ہور زیادہ وادا ہویا ہے۔ اس دی معلوم ہوندا ہے کہ طاقت دا وحشیانہ استعمال نال آزادی پسنداں دے حوصلے پست نہیں ہوندے بلکہ بلند ہوندے۔ انہاں دی اپنے کاز دے نال، اپنے نسبلین دے نال محبت پروان چڑھدی ہے۔ انہاں دے اندر ایک نواں جوش، جذبہ اور ولولہ پیدا ہوندا ہے۔ یہی وجہ ہے کہ انسانی حقوق دے عالمی ادارے، انصاف پسند دنیا اور اس کے علاوہ بھارت دے اہل دانش لوگ بھارت کو مشورہ دے رہے ہیں کہ وہ اپنی انتہا پسندانہ سوچ کو ترک کر کے حقائق دا ادراک کر کے کشمیری عوام کو انہاں دا پیدائشی تے بنیادی حق کی خود ارادیت فراہم کرائے۔ اسے وچ بھارت دا پل ہے۔